محترم جناب فضیلت الشیخ مقرر شاہ حضرت مولانا محمد سلیمان شاکر صاحب و تشریف لے آمدے نے اور اپنا بیان فرماتے ہیں محترم جناب محمد سلیمان شاکر سیٹ کر لو کوئی مسئلہ نہیں ہوتا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفى والصلاة والسلام على من لا نبي بعده۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا۔
صدق اللہ۔ سامعین محترم، حاضرین محتشم، اللہ علیم بذات الصدور الحی الجلال والاکرام دی حمد و ستائش دے بعد آرام جاں، سکون ایمان، غمخوار آسیاں، ممدوح قدسیاں، سرخیل نوریاں، رحمت عالمیاں، امام الانبیاء والمرسلین، نبیین، شفیع المذنبین، رحمت للعالمین، میرے اور تساں دے جان دی بہار مکی اور مدنی سرکار جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات اقدس روضہ اطہر اور قبر انور تے جس قدر آپ سرکار علیہ الصلاۃ والسلام جی دے شیان شان ہن اللہ عز و جل رحمتاں، برکتاں اور درود و سلام دی برکھا دا نزول فرمان سب مل کے دے نال کہیے آمین۔ برادران اسلام، سامعین اور سامعات، اللہ رب العالمین جس دے نال بھلائی دا ارادہ فرمان اس نو نصیب فرما دیندے نے۔ مادہ پرستی تفرید دے اس دور دے اندر سارے دن دی تھکن، تھکاوٹ، محنت، مزدوری دے بعد رات دے اس پہر اللہ دے گھر دے اندر اللہ دے دین دی محبت لے کے بیٹھنا، اے یقیناً اللہ دا ساڈے تے بہت بڑا فضل اور انعام ہے۔ او دی وجہ اسی اپنے گھر اس نو بلانے ہاں جس دے نال سانو پیار ہوئے۔ یقیناً ساڈی زندگی دی کوئی ادا، کوئی لمحہ اللہ مالک العلام دی بارگاہ دے اندر شرف قبولیت تو فیض یاب ہے کہ اللہ نے چک پنڈی دے اس اپنے خوبصورت گھر دے اندر منو اور تانوں حاضری دا شرف نصیب فرمایا ہے۔ میری دعا ہے اللہ ساڈی اج دی اس حاضری نو اپنی بارگاہ دے اندر قبول فرما کے دنیا دے اندر عزت، کامیابی اور آخرت دی نجات دا سبب فرما دن۔ اور اللہ تھوڑے بندے بندیاں جو گھراں دے اندر یا جو تھوڑے اس سونے گھر دے اندر حاضر ہیں، جتھوں تک میری آواز جاری ہے، اللہ ساڈے ساریاں دیاں نیک مراداں پوریاں فرما کے سانو اپنی رضا دی دولت نصیب فرما۔
حضرات، اس طرح دی محافل اور مجالس کا انعقاد یہ کوئی معمولی امر نہیں۔ میرا اپنا ایک مزاج ہے کہ میں اپنی گفتگو تو قبل اپنے معزز سامعین اور سامعات دی عظمت اور شان دا اقرار اور اظہار اپنا فرض اولین سمجھنا کہ تسی ہو تے اسی ہاں، تھوڑا پیار ساڈا وقار ہے، تھوڑی عزت ساڈی شان اور آبرو ہے۔ اللہ تانوں سارے نو سلامت رکھے۔ اس طرح دی محافل دے اندر حاضری اے کوئی معمولی امر نہیں۔ صحیح البخاری کتاب الدعوات روایت نمبر 6408 راوی حضرت سیدنا عبد الرحمن بن صخر ابو ہریرہ کہو رضی اللہ تعالی عنہ، آمینہ دلال علیہ السلام نے ارشاد فرمایا، ان للہ ملائکۃ یطوفون فی الطریق، اللہ دے نورانی ملائکہ تھوڑے انہاں گلیاں بازاراں دے چکر لگایا کردے نے، یلتمسون اہل الذکر، جیڑے تواڈے جیسے لوگاں دی تلاش دے وچ ہوندے نے، حتیٰ کہ کسے مقام تے اللہ دے بندے بندیاں اللہ دا کلام اور حبیب پاک علیہ السلام دا شان پاک سنن سنان دے واسطے جمع ہون، اللہ دے ملائکہ تھوڑیاں انہاں صفاں دے وچ آ کے بیٹھ جاندے نے، اور علماء موجود ہیں۔ صحیح مسلم دے الفاظ فَيَحُفُّونَهُمْ بِأَجْنِحَتِهِمْ، اللہ دے نورانی ملائکہ تھوڑے اوپر اپنے نورانی پراندہ سایہ فرما لیندے نے، جب تک اللہ نو منظور ہوئے اسی اس مقام تے بیٹھاں گے۔ آمینہ دلال علیہ السلام نے فرمایا، جدو مجلس برخاست ہو جائے، جدو محفل مکمل ہو جائے، میں تے تسی اپنے گھرانوں واپس چلے گئے تے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے، اللہ دے فرشتے اللہ دی بارگاہ دے اندر حاضر ہو جاندے نے، اللہ اپنے ملائکہ دے کولوں سوال کر دینے، اے میرے ملائکہ تسی کتھوں آ رہے، حالاں تیرے رب نوں پتہ ہے میرے فرشتے کتھوں آ رہے، اور علماء دی موجودگی دے اندر میں اج دی اس محفل دی مناسبت دے نال حدیث پاک دی تشریح کر دیاں۔ اج دی اس محفل دے کرنگے اللہ تیرے گھراں دے وچ چک پنڈی دی مرکزی مسجد دے اندر تیرے بندے بندیاں تیرا قرآن تے تیرے نبی پاک دا فرمان سنن سنان لئی جمع۔ اے میرے ملائکہ میرے بندے کس بات دے طلبگار، اللہ تیرے بندے تیرے تو جنت دا سوال کر دے، دعا کر دے او دلوں، اللہ منو تے تو آنو ساڑھے آباؤ اجداد اساتذہ اسلاف نو، اللہ ساڑھے اہل و عیال تے ساڑھیاں آن والیاں نسلہ نو، جویں ایتھے جمع اللہ جنت دے وچ وی، بولو جنت دے وچ وی اللہ جویں ایتھے بیٹھے اللہ حوض کوثر تے جمع فرما دینا۔ اے میرے ملائکہ اونا جنت نو ویکھے ہے کہ نہیں، اللہ اونا جنت دیاں نعمتاں نو تکیا نہیں، اگر جنت دیاں نعمتاں تک لیندے اللہ اور زیادہ شدت دے نال جنت دا سوال کر دے۔ اے میرے ملائکہ
ملائکہ میرے بندے ہور کس بات دے متمنی اللہ تیرے بندے بندیاں جہنم دے کولوں پناہ مانگ رہے سن میں دعا کرنے لگا آمین دلوں کہہ دے آجے یا رب دعائی یا رب کر منظور دعائی تے تو فضلاں دا سائی اللہ فضل کرم تھی اپنے آمین کہہ دیو اللہ فضل کرم تھی مولا فضل کرم تھی اپنے اللہ اسی بڑے گناہگار سے آکار خطا کار پر عرش والے ربا جے ساڑے ورگا گناہگار کوئی نہیں تیرے ورگا بخشنہار بھی تے کوئی نہیں اللہ سانوں تے ساڑے اہل و عیال ساڑے ماپیاں تے ساڑیاں اولادانوں جہنم تو آزاد فرما دینا آمین کہہ دے آجے اللہ فضل کرم تھی اپنے مولا فضل کرم تھی اپنے دوزخ نہ تو دکھائی سارے دیاں گردنا دوزخ تو اللہ تیرے بندے بندیاں جہنم تو پناہ مانگ رہے سن اے میرے ملائکہ انہاں جہنم نو دیکھے اللہ انہاں دوزخ دیاں شدتاں ہدتاں تلچٹاں جہنم دیاں وادیاں تے پتھر تے عذاب نہیں ویکھے اللہ اگر کتے جہنم نو تک لیندے اور زیادہ گڑ گڑا کے دوزخ تو پناہ مانگ دے میں لوگوں بخاری دے وچ پڑھے ہیں میرے آقا فرمان نے اللہ اپنے فرشتیاں نو مخاطب ہوندے نے اے میرے ملائکہ تسی گواہ ہو جاؤ انی قد غفرت لہم مولانا عبدالغفار صدیقی صاحب انہاں نو ترجمہ سنا دینا انی قد غفرت لہم اے میرے ملائکہ اس محفل دے اندر جتنے بھی لوگ آئے میں اپنی رحمت دے نال انہاں دے زندگی دے گناہاں تے معافیاں دے قلم پھیر دیتے سبحان اللہ اے تو اڈی شان ہے اے تو اڈی عظمت ہے میں انہاں مولویاں چو نہیں کہ جیڑے تو ساری تقریر دے وچ سامعین دی بستی بھی کردے رہن نوکا ٹوکا بھی کردے رہن تے پھر جاندے 40-50 ہزار بھی جیب دے وچ پا کے لے جن لوگوں میں پہلے عرض کیتا ہے سامعین دی عزت تے خطیب دا وقار ہے اللہ تو انو سارے انو سلامت رکھے اے میرے ملائکہ میں انہاں سارے انو معاف فرما دیتا لوگوں بخاری دے وچ لکھے ہیں فرشتے اگوں جواب دین دینے اللہ انہاں دے وچ ایک بندہ او جلسہ سنن نہیں سی آیا او جلسہ او علامہ عبدالغفار صدیقی صاحب تو دم کروان ہو رہے آیا ہوئے او جلسہ نہیں سی سنن آیا اللہ فرمان دینے اے میرے ملائکہ منو انہا محفلان دینا اتنا پیارے آج جیڑا آیا اپنی ضرورت دے واسطے میں انہا دی برکت دینا لو او دے گناوی اللہ میرے تو اڈے صغیرہ کبیرہ زاری پوشیدہ امدن سہون گناہ اپنی رحمت نال معاف فرما جی حضرات جڑے احباب بار کھانا کھا رہے سن جے فارغ ہو گئے ہوں تے برائے مہربانی اندر تشریف لے ہوں اللہ تو انہوں عزت برکت دین اللہ نے اپنے گھر دے وچ بلایا تے توڑ اگے تک آ جاؤ اللہ دی رحمت تو اڈے اونے قریب آ جائے گی میرے ذمہ مضمون لگایا گیا ہے کہ میں سونے مصطفیٰ دی سیرت دا بیان کر دیا صلی اللہ علیہ وآلہ وسلم لوگو آمینہ دلال کتنی عظمت کتنے مقام والے اے ربیع الاول دا مہینہ چل رہے ہیں نا اس مہینے دے اندر آن والے عزتاں تے شانہ عظمتاں تے رفعتاں تے بلندیاں والے
اور سیرت میں نے مولانا فرمایا سیرت طیبہ بیان ہوئے اللہ دی توفیق نال۔ حضرات سیرت دا مطلب ہوندا حالت۔ قرآن مجید دے اندر اللہ نے فرمایا سنعیدھا سیرتھا الاولی، سیرت دا مطلب کردار تے حالت۔ تے میں مصطفیٰ کریم علیہ السلام دی جدو سیرت دا ذکر شروع کیتا، دنیا دے اندر بڑے بڑے خطیب، بڑے بڑے ادیب، بڑے بڑے محدث، بڑے علماء، صلحاء، انبیاء، اولیاء، اتقیاء لوگوں کسے دی سیرت دا سیرت نگار آغاز کر دینے۔ کوئی ان دی پیدائش تو کر دے، کوئی ان دی جوانی تو کر دے، کوئی او دے میدان عمل دے وچانے دے بعد کر دے، کوئی ان دے بڑھاپے تے وفات دا ذکر کر دے۔ میں سونے نبی پاک دی سیرت نو جدوں پڑھے آؤں اجے دنیا نہیں بنی، کائنات نہیں بنی، یہ ہے سیرت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، اجے دنیا نہیں بنی۔ اللہ فرماندے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ اجے کائنات لوگوں نہیں سی بنی تے میرے اللہ آمینہ دلال جی دی سیرت دا اعلان فرما رہے ہیں۔ اللہ فرماندے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ، اور بابا سمسام بولیا اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں فرما۔ بابا جی عبدالرشید صاحب اللہ صحت نہ لمبی زندگی دے، انہاں دے کول بیٹھے سا ہنے نماز تو پہلے تے او اسلاف دا تذکرہ فرما رہے سن۔ اللہ ساڑھے جتنے بزرگ دنیا تو چلے گئے سب دیاں قبرہ نور نال منور فرما۔ بابا جی سمسام بولے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ، تے مولانا ترجمہ کیتا کاف کن دیاں منزلاں اجے پہلی آسم۔ اللہ شاہ عبد الغنی دی قبر تے کروڑا رحمتاں فرما دین۔ کاف کن دیاں منزلاں اجے پہلی آسم، جدو میرے محمد دی لوئی ہوئی سی رب لکھیا سی ختم رسال تاندا تے مٹی آدم دی اجے گوئی ہوئی سی۔ آیا سارے جہان دا چن بن کے وچ بائبل دے جندی پیش گوئی ہوئی سی۔ سمسام اس زمین نو آگ لگے جیڑی مدتاں دی موئی ہوئی سی۔ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ، یہ ہے سیرت مولانا
اے ہے سیرت مصطفیٰ، کہو صلی اللہ یار سارے درود پاک پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ہن انبیاء رب دے نال وعدہ کر کے دنیا دے اندر آ گئے۔ ابراہیم بیت اللہ تعمیر فرما رہے ہیں، اللہ ویکھنا نصیب فرما دے۔ دوویں باپ بیٹا بیت اللہ تعمیر فرما رہے ہیں تے کئی دعاواں کر دینے تے ایک دعا سبھی کچھ مانگ لیا خدا سے تجھ کو مانگ کر، ارے اٹھتے نہیں ہیں ہاتھ میرے اس دعا کے بعد عرض کر دینے ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ انکا انت العزیز الحکیم۔ اے لوگو سیرت مصطفیٰ صلی اللہ کتے نبی موسیٰ اپنے لوگانوں آمینہ دلال دیاں بشارتاں دین دینے، کتے نبی عیسیٰ اپنے بنی اسرائیل والے انہوں کہہ رہے ہیں او بنی اسرائیل والوں میں تو اڈی طرف اللہ دا رسول بن کے آیا تو رات دے حکامات انجیل دی صورت دے اندر اگے پہنچان آیا وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بعد اسمہ احمد صلی اللہ علیہ وسلم، اپنے بعد سیدنا احمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی بشارت دینا آیا۔ ہن نبی پاک عام الفیل والے سال دے اندر اے ربیع الاول دا مہینہ حضرت آدم علیہ السلام دے بعد طوفان نو آیا، 2281 سال دے بعد نوح علیہ السلام دا طوفان ہوندا ہے۔ لوگوں نوح علیہ السلام دے 1082 سال دے بعد حضرت ابراہیم تشریف لے آئے، سلام دے 1045 سال دے بعد نبی موسیٰ تشریف لے آئے، حضرت موسیٰ دے 1716 سال دے بعد نبی عیسیٰ تشریف لے آئے، حضرت عیسیٰ دے 571 سال دے بعد میرے محمد آ گئے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ جدوں میرا بیٹا پیدا ہویا میرے بدن چوں ایک ایسا نور نکلے آؤ جدی روشنی دے اندر میں شام دے اونٹاں دے کجاوے تک لینی آؤں۔ ادھر دادا عبدالمطلب نو پیغام ملے آؤں، اللہ نے تواڈے مرحوم عبداللہ دی نشانی بھیجی ہے، میرے تے چکو میرے سونے بچڑے دا مکھڑا تے تکو جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں، میں نام اس دا کیوں نہ محمد ہی رکھا۔ جڑے پہلے لوگوں اعتراض کر دے سن، جدوں میرے محمد کریم دا مکھڑا تکیا صلی اللہ کہنے لگے عبدالمطلب دا نام محمد ہی ہونا چاہیے سی صلی اللہ علیہ۔ پھر او بنو سعد قبیلے دی ایک دائی حلیمہ آ گئی، اللہ اکبر۔ حلیمہ نے آ کے میرے نبی نو گودی پا لیا، رب نے قیامت تک حلیمہ دی عظمت نو 4 چن لگا دیتے۔ مولانا قاضی سلیمان منصور پوری رحمت اللہ علیہ نے سیرت النبی دے وچ لکھے ہے، انہاں کہ
جدیاں رگاں دے وچ عبداللہ دی عبودیت والا خون ہووے، جڑا آمینہ دی امن والی گودی دے وچ پیدا ہویا ہووے تے جن حلیمہ دا حلم والا دودھ پیتا ہوئے لوگوں انہوں محمد کہندے نے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرات حلیمہ آ گئی، میرے نبی دنال نسبت جڑ گئی، اللہ نے قیامت تک حلیمہ دیاں عظمتانو چار چن لگا دیتے۔ اور سراکی دا ایک شاعر بولیا، او اندہ حلیمہ میں تینڈے مقدر تھی صدقے تے مدنی دا جھولا جو لیندی وی ہو سے نبی جی دا مکھڑا نورانی نورانی تم تک دیتے رہی ہے چومیندی وی ہو سے انگلی نہ پاکے ویڑے دے اندر تو رب دے سجن کو ٹوریندی وی ہو سے نزاکت دے اندر کدے مینڈا سونا اور رسدا وی ہو سی منیندی وی ہو سے محبت دے اندر بوسے دی خاطر لباں تے لباں کو ملیندی وی ہو سے زمانے دی تتیاں ہواواں دے کولوں تو رب دے سجن کو لوکیندی وی ہو سے حلیمہ میں تینڈے مقدر تھی صدقے تے مدنی دا جھولا جو لیندی وی ہو سے نبی جی دا مکھڑا نورانی نورانی تن تک دیتے رہی ہے چومیندی وی ہو سے صلی اللہ علیہ وسلم۔ لوگو آمینہ دلال عظمتاں لے کے آئے، اللہ فرمان دینے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وداعیا مولانا منیر صاحب وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ کتے اللہ فرمان دینے علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک۔ کتے آواز ہوندی ہے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ کہتے اللہ فرمان دینے یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر۔ کتے اللہ فرمان دینے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین۔ کتے اللہ فرمان دینے والضحیٰ، اے میرے نبی دی شان ہے، اے مصطفیٰ کریم دا مقام ہے صلی اللہ والضحیٰ واللیل
इज़ा सजा मा वद्दाक रब्बुका व मा कला वलल आखिरतु खैरुल लक मिनल ऊला। मेरे महबूबा मैं सोना मुखड़ा अता कर दिता है। कुरान का जेड़ा मुकाम मैं बार बार पढ़ रहा वदाइयन इल्लल्लाहि बिइज़्निही। आखो वदाइयन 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 इल्लल्लाहि बिइज़्निही वसिराजम मुनीरा। सोनिया असा तुहानू रबीउल अव्वल दे विच भेजिया किस वास्ते? मेरे नाल रुसियां दी मेरे नाल सुलह करवा दे, मेरे हुक्म दे नाल लोगां नू मेरी तरफ बुला दे। वसिराजम मुनीरा ते सोने आसा तुहानू चन्न वर्गा मुखड़ा भी अता कर दिता। और कैसा मुखड़ा मेरे मुस्तफा दा सल्लल्लाहु। बाबा जी आंदे ने मैं सदके सोना मुखड़ा जग वेखने दा भुखड़ा वेखां ते कट जाए दुखड़ा हरा हो जाए दिल मेरा सुकड़ा अठर जावन अखियां मेरियां जो सुफने आने केरियां कोई चन्न कहे तलवार कहे तलवार दी कोई धार कहे कोई बिजली दालशकार कहे कोई बदर दी चमकार कहे। पर चक पिंडी वाले हो मैं चन्न कहाँ इंसाफ नहीं। सिद्दीकी साहब मैं चन्न कहाँ इंसाफ नहीं। चन दाते चेहरे साफ नहीं चनिया पे भुखा दीद दा पजला के आवे ईद दा। इथे यूसुफ अलई भी जान नहीं आ कोई उची लेंदा सान नहीं। इथे चन नू पुछदा कौन सूरज दी नीवी दौने जा पुछ ले हबशी बिलाल नू जिस डिठई आमिना दलाल नू। अल्लाह तो जज़ाए खैर नसीब फरमाए। असल साह नहीं आ रहा। दिने सरकारी प्रोग्राम होंदे ने, रात नू मस्जिदां दे प्रोग्राम होंदे ने। अल्लाह अपनी तौफीक दे नाल ये मौका दिता है, अल्लाह कबूल भी फरमा ले। वसिराजम मुनीरा सोने आसी चन वर्गा मुखड़ा भी अता फरमाए। अल्लाह अकबर। ये है हुस्ने मुस्तफा सल्लल्लाहु। उम्मे माबद दे खैमे दे विच आप सरकार गए सन। रात नू अबू माबद आया कहन लगा इंज लगदा अज कोई आया रहमतां ही रहमतां ने। एक गल सुनो, नबी पाक अलैहिस्सलाम दी अजमत आलिम सी कि आप सरकार जेड़ी गली चों गुजरते जाते खुशबुआं दे हुल्ले आया करते सन। सियाबा अर्ज करते ने असी सोने मुस्तफा करीम अलैहिस्सलाम नू लभना हुंदा ते सानू पुछन दी लोड़ नहीं सी पैंदी।
جیڑی جیڑی گلی چوں آمینہ دلال گزر دے سن آپ دی خوشبو باقی رہ جاندی سی۔ ابو محبت نے پوچھیا کوئی آیا سی؟ ام محبت نے جڑا جواب دیتا سی، آئے سن عظمت والے او بڑی باوقار تے بڑے عظمتاں والے انسان سن، اونا دیاں اکھاں سرما پایا نہیں لیکن سرمگی سن، موٹیاں موٹیاں اکھاں میرے مصطفیٰ دیاں سن۔ اے سکیچ ذہن دے وچ رکھو تے سون لگیاں دعا کریا کرو اللہ سونے نبی پاک دا مکھڑا دکھا دیو۔ میں بار بار عرض کر رہے ہیں یہ دعا منگیا میرا حسن ظن نے کہ میرے معزز سامعین اور سامعات دعا منگ دے ہونگے، جے نہیں سا منگ دے تے اج دے بعد اپنا معمول بنا لو، روز رب دے کولوں یہ دعا کر کے سویا کرو اللہ خواب دے وچ زیارت مصطفیٰ نصیب فرما دے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ موٹیاں موٹیاں اکھاں، گردن اس طرح جویں چاندی دی سراہی ہوندی ہے، جدوں بول دے سن تے بڑے باوقار لگ دے سن تے جدوں چپ فرمان دے سن تے بڑے باروب نظر ہوندے سن۔ کیسا حسن مصطفیٰ ہے صلی اللہ۔ حضرت برا بن عازب رضی اللہ تعالی، صحیح بخاری پہلی جلد صفحہ 502، اور فرماندے نے آمینہ دلال علیہ السلام دا قد مبارک درمیانہ، لیکن جدوں عوام دے وچ بیٹھے ہوندے میرے مصطفیٰ ساریاں تو اچے نظر ہوندے سن۔ اے کنہ دیاں لوواں تک سونے نبی پاک دیاں زلفاں سن۔ برا فرماندے نے اللہ دی قسم میں کائنات دے وچ مصطفیٰ دے نالوں حسین کوئی ویکھیا ہی نہیں صلی اللہ علیہ وسلم۔ حضرت حسان بولے رضی اللہ تعالی، نبی علیہ السلام حضرت حسان نو ممبر تے بٹھا دین دے تے آپ سرکار فرماندے حسان کافر میری حجو کر دینے شیران دے وچ میری تنقیس کر دینے، حسان تو ممبر تے بیٹھ کے شیران دے وچ میری تعریف بیان کر۔ حضرت حسان پھر بولے وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَكَتْ عَيْنِي وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاء خُلِقْتَ مُبَرًّا مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ۔ ترجمہ سن لو چک پنڈی والوں، حضرت حسان فرماندے نے میرے محبوب جی میری آنکھ نے اج تک تواڈے جیسا حسین ویکھیا نہیں، تے ویندیاں کیویں اے اکھاں واجمال من کلم تلد النساء، اج تک کسے عورت نے تواڈے ورگا جمیل پیدا ہی نہیں فرمایا۔ خلقت مبرأ من کل عیب، سونیا تسی ہر داغ تو بے داغ۔ ساڈے ایتھے جدوں الیکشن ہوندے نے نا تے ساڈے جڑے پولیٹیکل حضرات ہوندے نے انہاں اشتہاراں تے دیواراں تے بینراں تے لکھوایا ہوندا ہے کردار کا غازی بے داغ ماضی۔ یہ جملہ سانو نہیں تھا پتا، حقیقت بات ہے۔ میں کہاں میں بڑا چنگا، تسی کہو اسی بڑے چنگے ہاں۔ کردار دے غازی تے جنہ دا بے داغ ماضی، اس کائنات دے وچ اکے شخصیت ہیں جنہاں نو کائنات محمد دے نام تو جانا صلی اللہ علیہ۔ خلقت مبرأ من کل عیب، سونے رب نے ہر نقص تو تانوں پاک فرمایا۔ انج لگدا ہے کَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ،
تسی رب دے سامنے کھڑے ہو گئے جویں تسی فرماندے گئے رب اوویں تانوں بناندے گئے. اے ہے سیرت. وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا. کیسا حسن میرے مصطفیٰ دا صلی اللہ. دعا پھر کرو یار، بار بار کرو. اللہ خواب دے وچ حاضری نصیب فرما دن، اللہ زیارتہ نصیب فرما دن. بھائی خبیب صاحب میرے تو پہلے اپنی نعت دے وچ ایک آرزو کر رہے سن، تیرے ہوتے جنم لیا ہوتا، پھر کبھی تجھ کو میں ملا ہوتا. مدفون جنت البقیع علامہ احسان کیڑے موقع تے یاد آ گئے رحمت اللہ. حضرت علامہ شہید فرمایا کرتے سن، کاش ہم وہ کچا رستہ ہوتے جس راہ پہ محمد کے قدم لگتے محمد مسجد نبوی کی طرف آیا کرتے. کاش ہم وہ پرانا بوریا ہوتے جس کو جلا کے جس کی راکھ فاطمہ اپنے بابا کے زخموں پہ لگایا کرتی تھی. اے آرزو ہے. اللہ سونے نبی پاک دا مکھڑا تے نہیں ویکھیا، تیرے ہوتے جنم لیا ہوتا. تے اج رب نے آمینہ دلال جی دا تابعدار بنا دیتا، نبی جی دا امتی بنا دیتا. پھر دعا کریا کرو یا رب مینو سنے اولادا تے سنے پیارے یاراں، یا امتی فرماوے سونا اچیاں شاناں والا. اے عظمت دے مقام لے کے آئے اللہ اللہ حق اللہ میرے مصطفیٰ. کردار، گفتار، انداز، سیرت، صورت سب نالوں اعلیٰ تے باوقار ہے. اللہ اکبر کبیرہ. میرے مصطفیٰ تشریف لائے صلی اللہ علیہ وآلہ وسلم. رفعت شان تے بلندی کیسی، عظمت مقام کیسا، سبحان اللہ. آمینہ دلال علیہ السلام چلن تے رب قرآن بناتے. مولانا صدیقی صاحب سیرت دا کیڑا کیڑا پہلو عرض کراں. میں تو سیرت طیبہ دے بحر بے کراں دے کنارے میرے جیسا حقیر جیا انسان حیران و پشیمان کھڑا ہے کہ میں اس بحر بے کراں دے وچوں کیڑے کیڑے موتی چنا تے کیڑے کیڑے نگینے چھوڑ دے ہاں. سونے نبی پاک چلن تے رب قرآن بنا دے. نبی پاک چادر اوڑن تے رب قرآن بنا دے. میرے نبی قرآن پڑھن تے رب قرآن بنا دے. میرے نبی سوندے نے تے رب قرآن بنا دے. میرے نبی قیام فرمان تے رب قرآن بنا دے. میرے نبی آرام فرمان تے رب قرآن بنا دے. میرے آقا دے متھے مبارک تے اگر شکن آ جائے تے رب عبس وتولی ان جاءہ الأعمى. میرے نبی مسکران تے رب قرآن بنا دے. میرے نبی گفتار فرمان تے رب قرآن بنا دے. میرے پاک پیغمبر علیہ السلام صحابہ دے نال نرمی فرمان تے اللہ فرما دن فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولک. میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کردار، گفتار، انداز، سیرت صورت ہر ادا دے وچ ہی مصطفیٰ با کمال بن کے تشریف لائے. اور حضرات نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو اے شرف اور اے مقام حاصل ہے. قیامت والا دن ہوئے گا
تمام انبیاء جدوں جواب دے دیں گے میرے مصطفیٰ ادوں بھی رب دی بارگاہ دے وچ سجدے پہ کے میری تواڈی بخشش دی تمنا تے آرزو فرمان دے گناہگاراں دی شفاعت فرمان دعا کرو اللہ قیامت نو سونے نبی پاک دی شفاعت نصیب فرما دے حوض کوثر تے قیامت دا پہلا دن 50,000 سال دا ہے ساڑھے کیلنڈر دے مطابق صرف زبانی کلامی نہیں کتوں پانی نہیں ملے گا میرے مصطفیٰ حوض کوثر تے ہونگے کتوں ساڑھے اعمال تو اس قابل نہیں لیکن رات دا اتنا پہر دعا کرو اللہ پاک اپنی رحمت دے نال سانو انہاں چ شامل فرما لن جنہاں نو مصطفیٰ کریم اپنی بکاں دے نال حوض کوثر جد آسی لو ایک دعا کر دیا تے میرا سلام ہے یا رب حشر دیاڑے جد آسی کوکن پانی پانی کوثر سونا اچیاں شانہ والا حضرات میرے مصطفیٰ عظمت مقام تے شان لے کے اس دنیا دے وچ تشریف لے آئے قیامت والے دن بھی سونے مصطفیٰ دی رحمت دی ضرورت ہوئے گی آپ دی شفاعت دی ضرورت ہوئے گی اور رحمت للعالمین قیامت والے دن بھی نفسا نفسی دے عالم دے وچ بھی امت دے گناہگاراں دے واسطے رب دی بارگاہ دے وچ سجدے دے وچ گڑ گڑان دے ہونگے دعا ہے اللہ سونے نبی پاک دا سچا تے پکا تابعدار بنا دے صحیح معنیاں دے وچ محبت مصطفیٰ نصیب فرما دن اور اللہ پاک اپنی خاص رحمت دے نال سانو سارے انو سونے نبی پاک دا دیدار بار بار خواب دے وچ نصیب فرما دن جنت دے وچ نبی پاک دے قدمہ دے وچ جگہ نصیب فرما دن میں پھر شکریہ ادا کرنا ہاں حضرت مولانا عبدالغفار صدیقی صاحب اور انہاں دے رفقا دا جنہاں اج دا پروگرام رکھے ہے مینوں تواڈے جیسے نیک لوگاں دی زیارت دا موقع ملے ہے اور اپنے مصطفیٰ کریم علیہ السلام دی بارگاہ دے اندر ہدیہ عقیدت ہدیہ تبریک دے کچھ گلہائے میں گناہگار نے اپنی زبان تو پیش کر دیتے اللہ اپنی بارگاہ قبول فرما کے دنیا آخرت دے وچ نبی پاک علیہ السلام دا ساتھ سچی محبت اور اطاعت نصیب فرما دن جو سنیا سنایا ہے اللہ او دیتے عمل دی توفیق نصیب فرمان آخر دعوانا الحمدللہ رب العالمین